تے مل کے کہنا ہے میں نیواں میرا مرشد اوچا میں نیواں میرا مرشد اوچا جدا جدا مرشد اوچا ہاتھ بھی اوچا ہو جائے جدا مرشد اوچا جدا مرشد اوچا اوچے مرشد والے ہاتھ اوچا میں میرا مرشد اوچا میں میرا مرشد اوچا میں میرا مرشد اوچا میں میرا مرشد میں میرا مرشد اوچا میں میرا مرشد اوچا میں میرا بھائی ادھر ادھر آ پتہ لگا مرشد زندہ جناب مرشد زندہ ہاتھ اٹھا کے میرا مرشد اوچا دے سنگتا میں میرا مرشد اوچا سنگتا سد کے جمائے نہ اچیا تو میں سد کے جمائے نہ اچیا تو ہاں سد کے جمائے نہ اچیا تو جنا نیم ادال نبا میرا مرشد اوچا جیڑا بندہ یہ آتا ہے نا کہ مرشد کی شہر وہ سیدھے اللہ کو پہنچ جاؤ وسیلے کا انکار کرتے ہیں انہوں واسطے میاں سب کہتے ہیں ہو نا دے نا دے ہر کوئی آکھے مرشد تینوں لبنا بن مرشد تینوں لبنا بن مرشد تینوں لبنا بن مرشد تینوں لبنا رول مرشے بچ را دے بن مرشد تینوں سنیے او تر مرشد دا خان کعبہ اج ضرور کریے جڑا جڑا کرنا چاہتا بھائی یہ گپ نہیں ہے حضور دی حدیث ہے کہ خوش ہو کے ماں پیو دے چہرے والے دیکھو تے مبروک حج دا ثواب تے جے ماں پیو دے چہرے والے تکن نال حج دا ثواب ملدا ہے تے او مرشد جڑا رہنمائی کردا ہے او دا چہرہ تکن نال نہیں لبدا ہونا ذرا ہاتھ بلند کر کے کہنا ہے او تر مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تر مرشد دا تکوارک محبوبا والا چل والا ولی تکوارک محبوبا والا میرے دیکھ بھی میری قسمت کتوں میرے دیکھ بھی یار تیرے اندر بس جائے جنہیں جنہیں اندر بس جائے ہاتھ چا کر کے بول رہا ہوں یار تیرے اندر بس جائے غلام فریدا بوئے یار تے مریے غلام فریدا بوئے یار تے مریے جڑا جڑا بوئے یار تے مرنا چاہندا ہاتھ اچا کر کے غلام فریدا بوئے یار تے مریے او دیکھ یارا دیکھ غلام فریدا بوئے یار تے مریے او یار فریدا بوئے یار تے مریے او یار فریدا بوئے یار تے مریے او دیکھ یارا دیکھ
مرشد ملیا میں گل وچ پا لیا با چھپنے وچ میرا مرشد ملیا گل وچ پا لیا با چھپنے وچ میرا مرشد ملیا گل وچ پا لیا با درد ماری اکھ نہ کھولا درد ماری ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جا